بارگاہ خداوند قدوس وچ دعا گو ہاں حق تعالی جل شانہ میرا تہاڈا آونا اپنی بارگاہ دے اندر قبول تے منظور فرماوے۔ نماز جمعہ دی ادائیگی دے سلسلے دے حوالے نال تساں حضرات اور میں اللہ رب العزت دے مقدس گھر دے اندر جمع ہو رہے ہیں۔ دعا ہے کہ اللہ تعالی اساں سب دا جمعہ دی نماز ادا کرنا اپنی بارگاہ دے اندر قبول تے منظور فرماوے۔ میں ممنون و مشکور ہاں فاضل جلیل عالم نبیل حضرت مولانا محمد علی حسنین صاحب اور برادر مکرم بھائی گلشیر صاحب دا کہ جنہاں نے پرخلوص محبت بھری دعوت دیتی اور اللہ پاک نے تساں حضرات دے نال دین دی نسبت نال چند منٹ دی ملاقات فراہم فرمائیے۔ دعا ہے کہ اللہ تعالی اس عاجز نو کلمات حق کہن دی توفیق نصیب فرماوے، اس تو بعد توانوں اور مینوں اس تے عمل دی توفیق نصیب فرماوے۔ شاعر مشرق علامہ اقبال رحمہ اللہ فرماندن کہ عمل سے زندگی بنتی ہے جنت بھی اور جہنم بھی، یہ خاکی اپنی فطرت سے نہ نوری ہے نہ ناری، سارا دار و مدار انسان دے اعمال تے ہوندا ہے، اگر اعمال اچھے ہوون انسان دی زندگی بن ویندی ہے، اعمال اچھے نہ ہوون انسان دی زندگی نہیں رہندی بلکہ شرمندگی دا باعث بندی ہے۔ عزیزان ملت اے شعبان المعظم دا مہینہ جڑا بالکل ہی اختتام نو پہنچ چکے ہے اور آون والا ماہ مقدس جس نو رمضان المبارک آکھیا ویندا ہے۔ عزیزان ملت امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ رمضان میرے اللہ دا مہینہ ہے، شعبان میں محمد دا مہینہ ہے۔ دراصل میرا اپنا تخیل کہ اللہ پاک نے شعبان نو پہلے رکھیا ہے اور رمضان نو بعد وچ، کیوں؟ ایک دنیا دا اصول ہے کہ جدوں کوئی کسے نال پیار کرے محبوب نو مقدم رکھدا ہے، محب مؤخر ہوندا ہے۔ اللہ نے ساری کائنات نو بنایا جس محبوب دی خاطر، اللہ نے اس محبوب نو مقدم رکھیا اور اللہ نے فرمایا جویں میں اپنے محبوب نو رحمت للعالمین دا تاج پوا کے کائنات دے اندر بھیجیا ہے، انجے میرے نبی نو جو چیز بھی ملی ہے وہ بھی امت واسطے رحمت بن کے آئی ہے۔ کہ رمضان اللہ دا مہینہ او تے انجے ہی برکتاں والا رحمتاں والا کہ ماہ مقدس رمضان المبارک دے اندر رحمتاں دا نزول پر چون دے لحاظ نال نہیں بلکہ تھوک دے لحاظ نال اللہ دے گناہگار بندیاں تے وسدی ہے۔ اور شعبان بھی کوئی گھٹ نہیں، کیونکہ محبوب دو عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے کہ شعبان میں محمد دا مہینہ ہے، شعبان میں محمد دا مہینہ ہے۔ عزیزان ملت الحمدللہ ثم الحمدللہ ساڈا عقیدہ اور ایمان ہے جویں آمنہ دے لال دی شان اچھی انجے آمنہ دے لال دا فرمان اچا۔ میرا عقیدہ ہے کہ یوں تو سارے نبی محترم ہیں مگر یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء
تیری کیا بات ہے، رحمتیں دو جہاں ایک تیری ذات ہے، رحمتیں دو جہاں ایک تیری ذات ہے، اے حبیب خدا تیری کیا بات ہے۔ یہ دا عقیدت ایمان محبت نال سبحان اللہ۔ میرے دوستا میرے بزرگا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا شعبان میں محمد دا مہینہ اس ماہ مقدس دے اندر ایک رات گزری ہے جنوں شب برات آکھیا ویندا ہے، رمضان شب برات آکھیا ویندا ہے، شعبان دی 15 شعبان دی رات امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جناب ام المومنین اما عائشہ دے گھر آرام فرمائن، حضور دے رات رون دی باری میری تہاڈی ماں عائشہ دے گھر او دولوانا دے سنیو، میں تانوں دسنا چاہنا کہ اپنی امت نال نبی نے کیویں پیار کیتا ہے، اپنی خلقت دے نال اللہ پاک کیویں پیار کر دین، جنہاں نو آمنہ دلال نال تے رب ذوالجلال دے نال محبت اچھی سبحان اللہ۔ میرے دوستا میرے بزرگا اما عائشہ فرما دین رات دا کوئی ویلا ہے حضور علیہ الصلوۃ والسلام اپنے بستر مبارک تو اٹھن تشریف لے کے گئے، چند لمحے میں سرکار دا انتظار کیتا، جدوں حضور واپس تشریف نہیں لے کے آئے اما عائشہ فرما دین کہ میرے دل و دماغ دے اندر ایک سیاہ سوال پیدا ہویا، ایک خیال آیا کہ حضور صحیح کسی اور بیوی دے گھر تشریف لے گئے، میں اس خیال دے نال میں بھی بستر تو اٹھیاں تے جلدی جلدی حضور دی گول کر دیا میں جنت البقیع دے قبرستان دے اندر پہنچیاں، میں تصورات دی دنیا دے اندر اپنی اما دی خدمت دے اندر سوال کیتا، او میری اما جان تساں بستر مبارک تو اٹھے اس انداز دے اندر کہ میرے آقا ہو سکدا ہے کسی اور بیوی دے گھر تشریف لے کے گئے ہوویں، لیکن تانوں کیویں پتہ لگ گیا حضور جنت البقیع دے قبرستان دے اندر آرام فرمائن، میری تے تیری ماں تصورات دی دنیا دے اندر مینوں جواب دے کے انہاں الفاظاں دے نال فرمایا کہ ہے نظر میں جمال حبیب خدا، ہے نظر میں جمال حبیب خدا، جن کی تصویر سینے میں موجود ہے، کہ جس نے لا کر کلام الہی دیا، جس نے لا کر کلام الہی دیا، وہ محمد مدینے میں موجود ہے۔ نالی اما ایسا فرمایا جس رستے تو آمنا دلال دا گزر ہو ونجے، اس رستے تو خوشبو دے ہلے آندل، قدم قدم پہ برکتیں، نفس نفس پہ رحمتیں، جہاں جہاں سے وہ شفیع عاصیاں گزر گیا، جہاں نظر نہیں پڑی وہاں ہے رات آج تک سحر ہوئی، وہاں وہاں جہاں جہاں سے گزر گیا۔
اما ایسا فرما دیا مینوں خوشبواں دے ہلے آئن تے میں جلدی جلدی پہنچ گئی جنت البقیع دے قبرستان دے اندر امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دی حضور دعا واسطے ہاتھ اٹھا کے بیٹھن اللہم اغفر لی امتی یا اللہ میری امت نو بخش دے یا اللہ میری امت دی مغفرت فرما میرے دوستا میرے بزرگا حضور دعا واسطے ہاتھ اٹھا کے بیٹھن محبوب دعا پہ منگ دن تے تیری میری ماں اما عائشہ آمین آکھ رہی ہے. عزیزان ملت میں تھوڑی خدمت کے اندر سوال کرنا چاہنا جنہیں ازواج مطہرات امتیاں ماواں اسی طرح نال نبی بھی اپنی امت واسطے باپ دی حیثیت بھی رکھدا ہے جے واسطے ماں اور باپ بیٹھ کے دعا منگن اولاد انہاں نو بھونکے ایدا علاج ساڈے کولوں نہیں اللہ کولوں ہے. اودی قسمت ماری جیڑی اولاد والدین نو بھوکے تے والدین نو گالاں دے وے. میرے دوستا میرے بزرگا اللہ دا قرآن آکھ رہا ہے لعنوا فی الدنیا والآخرہ ان الذین یرمون المحصنات الغافلات المؤمنات لعنوا فی الدنیا والآخرہ. اللہ فرماندے جڑے بندے میرے پاک باز بندیاں تے یا پاک باز بندیاں تے تم تالاون انہاں نو بھوکن بکواسات کرن انہاں دی شان دے اندر گستاخی کرن یا بے ادبی کرن اللہ فرماندے لعنوا فی الدنیا والآخرہ میں اللہ نے انہاں نو دنیا دے اندر اور آخرت دے اندر لعنتی قرار دیتا ہے وَلَهُمْ عَذَابٌ عَظِيمٌ. ایو کچھ نہیں بلکہ انہاں دے واسطے بہت وڈا عذاب آخرت دے اندر. دنیا بھی انہاں واسطے ذلیل و خوار دا مقام قبر دا جہان بھی انہاں واسطے ذلت و رسوائی دا آخرت دے اندر بھی ذلت و رسوائی انہاں واسطے. میرے دوستا میرے بزرگا میں تینوں عرض کرنا چاہ رہا ہوں کہ محبوب نے اپنی امت دے نال کیویں محبت کیتی ہے اور اللہ پاک اپنی خلقت دے نال کیڑا پیار رکھ دین کیڑی محبت رکھ دین. شعبان المعظم دا مہینہ آقا دو عالم صلی اللہ علیہ وسلم فرماویں میں محمد دا مہینہ اسے شعبان المعظم دی 15 دی رات میں سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا عرب دا ہے قبیلہ بنو کلب سب تو زیادہ ایڑ سب تو زیادہ ریوڑ ایک اس قبیلہ بنو کلب دے ایک قبیلے دے ایڑ دا میل فاصلے دے اندر باندے ہیں اج دے 15 کلومیٹر شاید دولوانے تو لے کے گڑھ موڑ تک 15 کلومیٹر دا فاصلہ ہوئے اتنے لمبائی دے اندر جس قبیلے دے ایڑ بوینا اللہ دے محبوب سائی نے فرمایا اللہ پاک جتنے قبیلے بنو کلب دی بکریاں تے جسم تے وال ہے اللہ پاک اس ایک رات دے اندر انہاں والا دی مقدار نالوں زیادہ میری امت دے گناہگار بندیاں دی مغفرت دا اعلان کر دین دین. اور خدا دی رحمت تے بھروسہ یقین رکھ دیا ہویا عزیزان ملت جو اس مقدار نو گنیا ونجے تے ساڈے جے گناہگار بھی پتہ نہیں کدوں دے بخشے گئے حسین. رحمت حق بہانا میں جو ید اللہ دی رات بہانے لبتی ہے
کہ میرا بندہ کیویں نہ کیویں میرے در تے آونجے تے دی مغفرت دا اعلان کر چھوڑا۔ حضرت نوح علیہ السلام نو ایک موقع تے اللہ پاک نے فرمایا میرے نوح جی میرے اللہ حکم فرماؤ کیا آکھنا چاہندے ہو؟ اللہ پاک نے فرمایا میرے نوح اج سارا دن تو مٹی دے برتن بنا۔ سارا دن حضرت نوح علیہ السلام مٹی دے برتن بنا رہے ہیں، صبح تو لے کے شام تک۔ جدو شام دا ویلا قریب ہویا اللہ نے حضرت نوح علیہ السلام دی محنت نو بھی ویکھیا کہ خشک مٹی دا پانی پا کے گارا بنایا، گارے بناون دے بعد برتن بنائے وت بھٹی دے اندر انہاں نو پکایا۔ جس وقت مکمل تیار ہو گئے اللہ نے فرمایا میرے نوح انہاں نو ہن تروڑ چھوڑ۔ حضرت نوح علیہ السلام نے مایوسی دے عالم دے اندر برتناں نو تروڑنا شروع کر دیتا تو اللہ پاک پوچھن لگن میرے نوح عجیب بات ہے حکم تے میرا ہا برتن بناون دا خوش ہو کے بنائے نہیں، ہن تروڑن دا حکم بھی میں دیتا لیکن چہرے تے مایوسی دے آثار کیوں ہیں؟ میرے نوح پریشان کیوں ہیں؟ حضرت نوح علیہ السلام عرض کرن لگن یا اللہ جانن دے باوجود پوچھتے ہو کیوں پریشان ہاں؟ بلا وجہ اپنے ہتھاں دے نال بنائی ہوئی چیز نو توڑ رہا اس واسطے مینوں دکھ ہو رہا ہے۔ اللہ نے فرمایا نوح یہ سبق تے میں تینوں سمجھاونا چاہندا ہم، جے تینوں اپنے ہتھاں دی بنائی ہوئی چیز دے ضائع کرن تے دکھ لگ رہا ہے تے جدوں میری خلقت دی بربادی دی دعا منگی آئی اینوں تے میں ہتھاں نال بنایا ہے۔ خلق تو بھی یادائی اللہ فرماندن میں اپنے قدرت دے ہتھاں نال بنایا ہے۔ نوح اج تینوں تے اپنے ہتھاں دی بنائی ہوئی چیز تے دکھ لگ رہا ہے تے انسان نو میں بھی تے ہتھاں نال بنایا ہے۔ عزیزان ملت اللہ پاک اتنی محبت فرمیندن اپنے بندے دے نال، رحمت حق بہانہ میں جو ید، بہانہ میں جو ید اللہ پاک دی ذات تے بہانے لب رہی ہے کہ میرا بندہ کیویں نہ کیویں میرے در تے آ کے میرے کولو معافی چا منگے۔ معافی منگنا تیرا کام ہے، تیرے گناہاں تے رحمت والی قلم پھیر دیونا میرے اللہ دا کام ہے۔ میرے دوستا میرے بزرگاں توجہ میرے ول، اللہ پاک کتنی محبت فرمائندن اپنی خلقت نال، اپنے بندیاں نال، اپنے انساناں نال اللہ پاک کیڑا پیار رکھ دین۔ کل قیامت دے روز آمنہ دلال نے فرمایا ایک بندہ خدا دے حضور اپنے نام اعمال لے کے آسی، او دے نام اعمال دے اندر جدو او دی نیکیاں دا حساب لایا ویسی ایک نیکی کھوٹ ویسی، اللہ پاک فرمیشن میرے بندیا ون نیکی ہے کسے کولوں لے کے آ، کسے ایک کولوں ایک نیکی لے کے آ تاکہ تیری مغفرت دا اعلان کیتا ونجے۔ دولوانا دے غیور سنیو توجہ میرے ول، او آدمی چل پوشی رستے دے اندر لوگ پوچھن یار کیوں پریشان ہے، آکسی میرے یارو او میرے بھائیو میری ایک نیکی کھٹ گئی ہے جیدی وجہ تو مینوں جنت دا سرٹیفکیٹ نہیں ملدا پیا، مینوں جنت دا پروانہ نہیں ملدا پیا، مینوں ایک نیکی دی لوڑ ہے۔ اس قیامت دے دن کون نیکیاں دے سی؟ اللہ دا قرآن اعلان کردا ہے یوم یفر المرء من اخیہ وامہ وأبيه وصاحبته
و بنی. اللہ فرما دن قیامت دے روز نہ بھین بھرا دی نہ بھائی بہن دا نہ اولاد والدین دی نہ والدین اولاد دے. نفس و نفسی دے عالم دے اندر ہر بندہ پریشان ہو سی, ہر بندہ پریشان تے حیران ہو سی, ہر بندہ اس دہاڑے پریشانی دے عالم دے اندر. میرے دوستا میرے بزرگا اسا کلمہ پڑھیا آمنہ دلال دا, اللہ کو حضور دی شفاعت دے حقدار ہون دی دعا منگی کر. میں تے آدھا ہونا کہ حشر تہاڑے سارے نفس و نفسی کہن گے, آخر جا کے کملی دے سائے تلے بہن گے. جنہیں یقین ہے کہ حضور نے میری شفاعت کرنی ہے, اچھی سبحان اللہ. کہ حشر تہاڑے سارے نفس و نفسی کہن گے, آخر جا کے کملی دے سائے تلے بہن گے. لڑدی سی بیڑی ساڈی بننے لا گیا, دوزخ دی اگ تو رہائی پا گیا. جیڑا تیری کملی دے تھلے آ گیا, دوزخ دی اگ تو رہائی پا گیا. آمنہ دلال نے فرمایا او بندہ چلدا چلدا ایک بندے کو پہنچ گئی سی یار, میں بہت پریشان ہاں. اج دے دہاڑے دے اندر میری کوئی مدد کرن والا کوئی نہیں, اج اولاد بھی جانو نہیں بندی پئی, اج بھیڑا تے بھرا بھی جانو نہیں بندے پے, اج والدین تے رشتہ دار تے بیوی بچے بھی جانو نہیں بندے پے. او یارا کیڑی پریشانی آئی, آکسی میرے نام اعمال دا حساب و کتاب ہوئے, میری ایک نیکی کھٹ گئی ہے. اللہ فرمان دن جے میرے بندیا ایک نیکی لے کے آوے تے تینو جنت دے اندر پہنچا دے سا. او بندہ آکسی یار میرے نام اعمال دے اندر صرف ایک نیکی ہے, باقی سارے دے سارے گناہ ہیں. اگر تو ایک نیکی دی وجہ تو جنت دے اندر نہیں جا سکدا تے مینوں میری ایک نیکی کیویں جنت دے اندر پہنچا سکدی ہے. اچھا میں تے اونجے جہنم دا بالل بلنا ہے, لیکن تینوں جنت جو ملدی ہے ایک نیکی دی وجہ تو میری ایک نیکی تو لے لے, تو تے جنت دے اندر پہنچتے میرا اللہ وارث. جنہ اے ایمان ہے بے جنہ اللہ وارث ہے, اچھی سبحان اللہ. تو جنت دے اندر پہنچ میرا رب رکھا میرا اللہ وارث. رحمت والے پیغمبر نے فرمایا او بندہ نیکی لے کے اللہ دے حضور آوئی سی. اللہ پوچھن تیری نیکیاں پوریاں ہوئیں کہ نہیں ہوئیاں, آکسی یا اللہ ہی کو کھٹ دی آئی کسے تیرے بندے دے چھوڑیے. اللہ فرما سن اس بندے نو بلا کے لے آ. اللہ پاک تے جانن دے باوجود اکسن جلے بندہ آوئی سی. اللہ پوچھن اج دی دہاڑی دے اندر تے ہر بندے نو نیکیاں دی ضرورت ہے, ہر بندہ پریشان ہے, ہر بندہ حیران ہے, لیکن تینو نیکی ہکو ہاں تیرے خزانے دے اندر, تیرے نام اعمال دے اندر تیرے کول ایک نیکی آئی, وہ ایک نیکی دی اے دے حوالے کر دیتی ہے. یا اللہ میں سوچن لگ گیا کہ او دی ہے کہ نیکی کھٹ گئی ہے, او دے جنت دا فیصلہ نہیں ہویا, او دے حق دے اندر میرے کولوں تے ہے ہی ہکا نیکی, میں کیویں جنت دے اندر ون سکنا. عطل کرے تے تھر تھر کمبل اونچیاں شاناں والے, فضل کریں تے بخش جاوے میں ورگے منہ کالے. یا اللہ میں تے تیری آستے ایک نیکی آتے اسے نو دے آیا. رحمت والے پیغمبر نے فرمایا اللہ پاک انہاں دعا بندیاں دے مارے فیصلہ کر دے سن کہ تساں جنت دے اندر ونجو تے موجاں مانو. میرے دوستا میرے بزرگا اللہ پاک اپنی خلقت دے نال ایڈا پیار کر دین
جڑا او دی مخلوق نال پیار کرے دیکھو اللہ پاک او دے نال کتنا پیار کر دین. اسی ضمن دے اندر ایک بات ذہن چاہیے. حضور نے فرمایا کل روز محشر اللہ پاک ایک بندے نو بلائی سن, اونوں رحمت والی چادر دے تلے ڈھانپ لئی سن تے پوچھن میرے بندے فلاں گناہ کیتا ہی یا اللہ کیتا ہے, اتنے کون مکر سکتا ہے؟ اتنے دنیا دی عدالتیں جے جھوٹے گواہ پیش کیتے بیڑا پار. اللہ فرماندن الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم وتشہد ارجلہم بما کانوا یکسبون. قیامت دے روز اللہ فرماندے تواڈیاں زباناں تے تواڈے منہاں تے مورا لگ وئی سن, تساں بول نہ سکسو. اے ہتھاں تے پیراں کولوں تواڈے خلاف گواہیاں لیاں وئی سن. ومن یعمل مثقال ذرۃ خیرا یرہ ومن یعمل مثقال ذرۃ شرا یرہ. ذرے دے برابر بھی عمل نہ چھپیا وئی سی. او میرے دوستا میرے بزرگاں کچھ آخرت دی فکر کر کہ غافل بھیرا غافل بھولا نہ موت کو اے دنیا دی شائی چند دی ہے کچھ ہوش کر کرنا فخر کچھ ہوش کر کرنا فخر اے آکر وڈائی چند دی ہے کچھ ہوش کر. میرے دوستا میرے بزرگا آقا صحیح نے فرمایا اللہ پاک اس بندے نو بلا کے ہن کون ہے جڑا احکم الحاکمین دی بارگاہ دے اندر مکر کے بھی کھاوے جھوٹ بول کے بھی کھاوے. اللہ پاک پوچھے او میرے بندیا فلاں گناہ کیتے ہی زنا بھی کیتے ہی چوری بھی کیتی ہے ڈکیٹی بھی کیتی ہے فلاں فلاں گناہ دے اندر تو پیش رہی ہے. ہر لمحے ہر گھڑی میں اللہ دی نافرمانی کیتی ہے میرے محبوب دی نافرمانی کیتی ہے, لیکن باوجود اس دے اللہ پاک فرمائے او میرے بندیا میں تیری مغفرت دا اعلان کر رہا ہاں. جن خدا کو مغفرت دی طلب ہے اونچی سبحان اللہ. یا اللہ وجہ کیا ہے؟ حضور نے فرمایا اللہ فرمائے میرے بندیا دنیا دے اندر میرے بندیاں دے عیباں تے تو پردے پیندا ہمیں. اج روز محشر میں خدا نے تینوں رسوا نہیں کیتا, گناہ بھی ایک عیب ہے, میں اللہ نے بھی تیرے عیباں تے پردے پا کے تینوں جنت دا وارث بنا دیتا ہے. اپنے اپنے من وچ تساں تے میں ویکھوں سانو تے کھب مل ونجے پورا پرندہ بنا کے اڈینے ہیں. کسے دی کوئی گل لبے صحیح ہوٹل تے ڈیرے تے چولہے تے جتھے چند بندے رل بیٹھے فلاں دی گل سنیے نہ بھی کسے نو پتہ ہو سی تے آکھ بساں یار فلانے دی دھی نکل گئی ہے تینوں پتہ لگا ہے. عزیزان ملت ریاست بہاول پور دا جو سردار ہا اس نے ایک دفعہ اپنے مولوی صاحب نو مسیتوں چھٹی کرا دیتی. مولوی صاحب بیچارہ پریشان کہ ہن کیڑے پاسے ونجا, عمر دا تقاضا ہے, بڑھاپا آ گیا ہن میں تک رکھنا ہی نہیں مسجد دے اندر, ایتھے چلو کام چلدا پیا. کسی اللہ دے نیک بندے مشورہ دیتا کہ سردار صاحب مرید ہیں خواجہ غلام فرید کوٹ مٹھن شریف والے دے, تو حضرت خواجہ صاحب دی خدمت وچ لگا ون جے انہاں والوں سفارشی خط آ گیا تے تیری سیٹ پکی ہے. اس نے مشورہ قبول کیتا تے خواجہ صاحب دی خدمت وچ. اللہ والے دے جملے بھی بڑے عجیب ہوندے نے. اللہ والے نے خط لکھیا, کوئی لمبا چوڑا خط نہیں, صرف 3 لفظ ہیں کہ زیر بن
زبر نہ بن متوں اتے پیش آ ونی، پیش الٹی ہوندی ہے۔ جنہاں نو عربی گرامر نال یا جنہاں قاعدے پڑھن انہاں تے پتہ ہے بے پیش این تھوڑی جی الٹی کر کے لکھیندی ہے۔ آکھیا زیر بن چلے رہے اتے آون دی کوشش نہ کر مت او پیش پے ونی زبر الٹی ہو ونی۔ عزیزان ملت اج وقت ہے خدا نو مناون دا، اج تو آخرت دی فکر کر کے اللہ دے دروازے تے آ کے بہ ون، ایمان نال عرش تے رب العلا خوش ہو ویسن، فرش تے محمد مصطفیٰ خوش ہو ویسن۔ میرے دوستا میرے بزرگاں اللہ پاک اس بندے دے عیباں تے پردے پا دے سن اور مغفرت دا اعلان کر دے سن۔ میرے دوستا میرے بزرگاں میں عرض کر رہا ہم اللہ پاک نو بھی یہ خلقت بہو پیاری ہے تے محبوب سائیں نو اے اپنی امت بہو پیاری ہے، جے نال اللہ بھی پیار کرن تے رحمت والے پیغمبر بھی پیار کرن، او دے مقام تو میں صدقے جاواں۔ میرے دوستا میرے بزرگا ہن رمضان المبارک دا مقدس مہینہ آون والا ہے، اللہ دا لا ریب قرآن اعلان کر رہا ہے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ ایمان نال دسو بے قرآن سن کے مزہ آ رہا ہے؟ محبت نال کہہ دو سبحان اللہ۔ اللہ فرماندن اے ایمان والےو اساں تواڈے اوتے روزے فرض کیتے جویں کہ پہلی امتاں تے روزے فرض ہن۔ یا اللہ تانوں آکھن دی کیڑی لوڑ ہے کہ پہلی امتاں تے جویں فرض ہن؟ میرا تخیل اللہ فرماندن اس واسطے کھدائی میرے بندے اے نہ آکھن پہلی امتاں نو تے چھوٹ آئی اللہ نے ساڈے اوتے روزے فرض کر دیتے۔ اللہ فرماندن روزے رکھن دا ہی کوئی مطلب ہے لعلکم تتقون، شاید کہ تساں تقوی کرن والے بن ونجو، پرہیزگار بن ونجو، متقی بن ونجو۔ اللہ پاک نے ماہ مقدس دے اندر رمضان المبارک دا ایک مہینہ تواڈے تے میرے تے فرض کیتا ہے۔ بنی اسرائیل دے وچ بعض نبیاں دیاں امتاں ایسے امتی بھی ہیں کہ جنہاں دے تے 6 مہینے روزے فرض ہیں، بعض امتاں تے 3 مہینے روزے فرض ہوئے، لیکن جدوں امتی محمدیہ دی واری آئیے اللہ پاک نے ایک مہینہ رمضان المبارک دا روزے فرض فرمائے نے۔ میرے دوستا میرے بزرگا کتب علیکم الصیام، تواڈے تے روزے فرض کیتے گئے، لیکن جڑا تواڈا تے میرا حال ہے اجے تک رمضان المبارک دا چند نظر بھی نہیں آیا۔ 2-4 دن باقی ہیں شعبان المعظم دے، جنہاں روزے نہیں رکھنے او اجو آکھ رہے ہیں یار مینوں دمے دی تکلیف ہے، مینوں شوگر دی تکلیف ہے، میں ہارٹ دا مریض ہاں، مینوں بلڈ پریشر دے مریض ہاں، میرا بلڈ پریشر گھٹ ویندا یا ود ویندا ہے۔ میرے دوستا میرے بزرگا وَإِذَا مَرِضْتُ فَهُوَ يَشْفِينِ، یہ مرضہ دیون والا میرا اللہ ہے کہ مرضہ تو شفا یابی بھی عطا فرماون والا میرا اللہ ہے۔
نیت درست کرنا تیرا کام ہے، تینو ہمت عطا کرنا میرے اللہ دا کام ہے۔ جدو بندہ نیت اچھی بنا لوے اللہ پاک ولو سنو اللہ پاک دا معین و مددگار ہوندے کہ میرا بندہ میرے دروازے تے آ گیا ہے، شیش نوا کے میرے دروازے تے آ گیا ہے۔ اللہ فرماندے چلو میں تینو ہمت بھی عطا کر چھوڑا۔ پانی دے اندر پیاس بجھاون دی اللہ نے کمال رکھیا ہے، جی اللہ نہ چاہن تے پانی پیاس نہیں بجھا سکدا۔ روٹی دا کم ہے بھوک نو مٹا دینا، جی اللہ نہ چاہن تے روٹی بھوک نہیں ختم کر سکدی۔ میرے دوستا میرے بزرگا اللہ دی رحمت دا طلبگار بن، خدا دے دروازے تے آ، زیر بن زبر نہ بنو، متاں تے پیش آونے اللہ دے دروازے تے سیس نوا دے۔ اوے جھلیا ایویں مار نہ جھل، او تے فضل و کرم تے گل مکدی۔ جدا ایمان ہے ذرا اچھی سبحان اللہ۔ اے دیہاڑے پروگرام ساڈے ٹھڈے پانی پی پی کے گلے نو اثر ہے، لیکن تساں ساڈے کولوں ڈھیر خاموش ہو۔ میں ایک جگہ تے ایک مولوی صاحب نال پروگرام تے کٹھے ہویا چبارے دے علاقے، اور مولوی صاحب آخیا گھر تے تساں اساں ہکو جے ہونے ہیں، باہر آ کے اساں واتی بولنے ہیں تساں نہیں بولندے۔ عزیزان ملت محبت نال کہہ دو سبحان اللہ۔ اوے جھلیا ایویں مار نہ جھل، اون دے فضل و کرم تے گل مکدی کی، اسی ہاں تے کی ساڈے عمل کی، اسی ہاں تے کی ساڈے عمل، اون دے فضل و کرم تے گل مکدی کی، اسی ہاں تے کی۔ اور اے دنیا اس دا باغ میاں، او دا بوٹے بوٹے راج میاں، او دا بوٹے بوٹے راج میاں، اوہو پھیرے رت اوہو لاوے پھل، اوہو پھیرے رت اوہو لاوے پھل، اون دے فضل و کرم تے گل مکدی۔ میرے دوستا میرے بزرگا خدا دے دروازے تے آ، خدا دی رحمت کا طلبگار بن کے آ۔ نیت کرنا تیرا کام ہے، مدد کرنا میرے اللہ دا کام ہے۔ یہ رمضان المبارک دا مہینہ آ رہا ہے، عام مہینے دے اندر عام دہاڑیاں دے اندر ایک عمل کر، اللہ پاک او دے بدلے دے اندر دا نیکیاں دا ثواب عطا کر دین۔ لیکن رمضان المبارک دا مہینہ ایک عمل کرنا تیرا کام ہے، ایک عمل دا ثواب اللہ پاک 70 درجے عطا فرمائیں۔ رمضان المبارک کے علاوہ مہینے دے اندر فرض پڑھے تے فرضاں دا ثواب، نفل پڑھے تے نفلاں دا ثواب، لیکن رمضان دے مہینے دے اندر اللہ دی رحمت ایڈے جوش دے اندر ہوندی ہے، اللہ دی رحمت ایڈے موج دے اندر ہوندی ہے کہ اللہ پاک رمضان المبارک دے مہینے دے اندر نوافل دا ثواب عام مہینے دے فرضاں دے برابر عطا کر دیندن۔ اور کل قیامت دے روز فرشتے تمام لوگاں دے نام اعمال دا حساب لئی سن۔ فرشتے عرض کر سن یا اللہ تیرے اس بندے دی 70 سالہ زندگی دے اندر ایک نماز بھی نہیں چھٹی، اللہ 5 وقت دی نماز با جماعت ادا کرن دی توفیق نصیب فرماوے۔ اس پاک قرآن نو کنج پڑھنا ہے، اے انداز حسین تو سکھ لائے، ہو کا حاکم حق دا کنج دینا ہے، اے آواز حسین تو سکھ لائے، ہوے شوق شہباز چ اڑنے دا پروان
حسین تو سکھ لے تینو ول بندگی دا آوے سی اے نماز حسین تو سکھ لائے میرے دوستا میرے بزرگا ویکھ کربو بلا دے میدان دے اندر میرا پیر حسین اپنے نانے دی سنت تے عمل کریں دیا ہویا نانے مصطفیٰ کریم دا تربیت یافتہ اپنے نانے دی امت نو درس دے رہی ہے اپنے نانے دی امت نو آکھ رہی ہے او لوگو متا 14 تے 15 صدی دے اندر لوگ آکھن صحابہ تے آل بیت وکھرے وکھرے میں رحماء بینہم دی عملی تصویر تے عملی نمونہ بن کے اج مصطفیٰ کریم دا نواسا علی تے زہرا دا لخت جگر میں حسین بن علی تانوں آکھ رہی ہاں اپنے نانے دی امت نو درس دے رہی ہاں جس نماز نو شروع امیر عمر نے مسجد نبوی دے اندر مصلی نبوت شروع کیتا اس رکعت دی تکمیل میں حسین کربو بلا دے میدان دے اندر کر رہی ہاں کہ اس نواسے پر محمد مصطفیٰ کو ناز ہے جڑے حسینین ذرا اچھی سبحان اللہ اور محبت نال کہہ دو سبحان اللہ کہ اس نواسے پر محمد مصطفیٰ کو ناز ہے اس کی ہمت پر علی شیر خدا کو ناز ہے سجدے اوروں نے کیے سجدے اوروں نے کیے اس کا نیا انداز ہے سجدے اوروں نے کیے اس کا نیا انداز ہے اس نے وہ سجدہ کیا جس پر خدا کو ناز ہے اس نے وہ سجدہ کیا جس پر خدا کو ناز ہے فرشتے آکسن یا اللہ ادھی اتنی نمازاں تیری ساری زندگی دے اندر اللہ فرمیشن اجر و ثواب عطا کر چھوڑو یا اللہ اے خوش نصیب ہے جس نے دنیا دے اندر اپنے بچے نو قرآن دی تعلیم دے نال نوازیا جس نے اپنے بچے نو قرآن یاد کرایا ہے اللہ فرمیشن انو نورانی تاج عطا کر دیو یا اللہ اے او بندہ جڑا دنیا دے اندر حافظ قرآن ہاں اللہ فرماسے نے انو اپنا بنگلہ تے بلڈنگ بھی کھا چھوڑو الحمد تو شروع کرے سیڑھی چڑھدا ونجے جتے ورناف دی سینہ سی اتھے اس دے محل تے بنگلے دا دروازہ ہو سی یا اللہ اے او بندہ جس نے دنیا دے اندر کثرت دے نال تیرا ذکر کیتا ہا اے او خوش نصیب ہے جس نے دنیا دے اندر کثرت دے نال آمنہ دلال تے درود و سلام پڑھیا اللہ فرماتے نے اے بدلے دے اندر اس نو اے جزا عطا کر چھوڑو اینو اے نیکی دے چھوڑے بدلے دے اندر جزا دیو یا اللہ اور او خوش نصیب آیا ہے جیدی زندگی دی اندر 50 دفعہ 55 دفعہ 60 دفعہ رمضان المبارک دا مہینہ آیا ہے اس نے پورے روزے رکھے اللہ پاک فرمیشن روزے دا بدلہ تسا نہیں دیونا اس نے دنیا دے اندر 16 گھنٹے دا روزہ رکھیا ہن بھی تقریباً پہلا روزہ جڑا آون والا ہے 16.5 گھنٹے دا روزہ ہوسی اللہ فرماسن گرمی دے موسم دے اندر پچھلی رات دے پیر راتاں بھی چھوٹیاں گرمی دی وجہ تو رات میں بھی سکون کوئی نہیں لیکن میرا بندہ پچھلی رات اٹھی کے روزے دی نیت نال اس نے سحری کھا دی آئی وقت جیویں جیویں دن ابھردا آیا ہے سورج اپنے تلاطم دے نال جوانی تے آیا ہے جویں سورج نے ڈھلنا شروع کیتا ہے میرے بندے نو بھوک بھی لگی ہے میرے بندے نو پیاس بھی لگی ہے گلا بیٹھے کمرے دے اندر
ٹھنڈے پانی تے مشروبات بھی موجود ہیں، کوئی ویکھن والا کوئی نہیں، اگر خاوند ہے تے بیوی ویکھن والی نہیں، والدین بھی نہیں ویکھ رہے، اپنی اولاد بھی نہیں ویکھ رہی، استاد ہے تے شاگرد بھی نہیں ویکھ رہے، شیطان دنیا کوئی ویکھن والا کوئی نہیں، پانی پی لائے روٹی کھا لائے، تینوں بڑی بھوک لگی ہے، اگر پانی نہ پیسے شام تک تو مریض ہو ویسے تیرے گردے ختم ہو ویسے، لیکن میرا بندہ جواب دے اندر یہ کچھ آخری ہے کہ اللہ پاک نے مینو حکم دیتا اتقوا اللہ، مینو صرف میرے اللہ دا ڈر ہے، کوئی اور ویکھن والا نہیں، میرا اللہ تے ویکھ رہی ہے۔ میرے بندے نے میرے ڈر کی وجہ تو نہ کچھ کھادا ہے نہ پیتا ہے، شام تک روزے نو مکمل کیتا ہے، اس روزہ رکھیا میری واسطے، جزا بھی میں اللہ انو آپ دے سا۔ محبت نال کہہ دو سبحان اللہ۔ رحمت والے پیغمبر دا فرمان ایک فرمان ہے کہ انا اجزا بھی، اللہ فرماندے کہ میں روزے دا خود بدلا ہاں، آیت آتی کہ میں خود اس نو جزا دے سا۔ میرے دوستاں میرے بزرگاں امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا الصوم جنہ، روزہ ڈھال ہے۔ جدو مسلمان بندہ مرن دے بعد قبر دے اندر پہنچ ونجے، ایدے گناہ عذاب دی صورت دے اندر آندن۔ حضور نے فرمایا ہر رات سندے باقی سورت ملک دی تلاوت کیتی کر، اے عذاب قبر تو مانے ہے۔ اللہ دے حضور جھگڑا کریں دیے سورت ملک، یا اللہ تیرے بندے دنیا دے اندر میرے نال پیار رکھیا، ادو تک جیڑی تھکاوٹ ہویا نہیں سمجھا جدو تک میری تلاوت نہ کریا۔ یا اللہ یا مینو قرآن وچوں کڈ دے، یا اس بندے دی مغفرت دا اعلان کر دے۔ اللہ پاک قرآن پاک دی گل من کی اپنے بندے دی مغفرت دا اعلان کر دے سن۔ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا الصوم جنہ، الصوم جنہ، روزہ ڈھال دی صورت اندر کہ قبر دے اندر اپنے روزے دار بندے تھے، روزے رکھن والے تھے، ڈھال دی صورت آوئی سی کہ جویں میدان جنگ دے اندر کھڑا ہو کے مجاہد اللہ دے رستے دے اندر جہاد و قتال کریندا ہے تے اس وقت ڈھال رکھدا اپنے کول تاکہ دشمن دا وار میرے اوتے نہ آوے، اے ڈھال دے نال لگ ونجے۔ اسی طرح نال آمنہ دلال نے فرمایا گناہ اس کے قریب عذاب کی صورت وچ آونا چاہتے نے، لیکن اے روزہ ڈھال دی صورت اندر انہوں سامنے ہووے سی، اور اس روزے دار نو روزے رکھن والے نو اللہ دے عذاب تو محفوظ کر لئی سی۔ او میرے دوستو میرے بزرگو، ایک حدیث پاک ہے جس دا نام حدیث ثلاثی، ترے والی حدیث پاک سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ نے ایک مقام پہ فرمایا وحبب الی من الدنیا ثلاث، مینوں دنیا دے وچوں ترے چیزاں پسند، پہلے نمبر تے مینوں پسند الخدمت للضعیف والضرب بالسیف والصوم بالسیف، کہ ہر وقت مہمان میرے کول آول میں مہمان دا اکرام کرا، جو دھڑکنوں کو ولایتوں کے، جو دھڑکنوں کو ولایتوں کا خمار دے دے وہی علی ہے، جو ایک روٹی کے بدلے قطار دے دے وہی علی ہے۔ حضرت علی المرتضی فرمائندے میری پسندیدہ چیز اے ہے کہ میں مہمان دی خدمت کراں، دوسرے نمبر تے میں تلوار دے نال جہاد کراں، والضرب بالسیف، تلوار دے نال میں جہاد کیتی رکھاں، اور تیسرے نمبر تے مولا علی نے فرمایا
بالسیف کہ میں علی نو گرمی دے روزے بھی بہت پسند ہیں. کیوں ادا بدلا انا اجزا بھی. اللہ فرماندن کہ روزے دا بدلا میں ہاں. میرے دوستا رمضان دی ایک ایک گھڑی رحمت والی، ایک ایک گھڑی برکت والی. روایات دے اندر آندے سرکار دے صحابہ دا معمول ہاں. اگر آپس دے اندر کوئی برادری دے معاملات ہوویں نا، وسیب دے معاملات ہوویں نا، حضور دے صحابہ شعبان دے اندر نمٹا لیندے ان کہ اگلا مہینہ تے رمضان دا تے رحمان دا، کہ جس دیاں اہل اسلام تانگا رکھیاں راہ جیندا تکن حضور دیاں اکھیاں. راہ جیندا تکن حضور دیاں اکھیاں. بھاگاں والا ایو مہمان آ گیا، سال دا مہینہ عالی شان آ گیا. اب جس کے جی میں آئے وہ لے سے روشنی، ہم نے تو دل جلا کے سر عام رکھ دیا. وما علینا الا البلاغ المبین. عزیزان ملت،